یار، وہ تو ٹھیک ہے، لیکن میں جو تمہیں کہہ رہا ہوں، اس کو تو سمجھو یار، میری بات کو سمجھو اور سمجھنے کی کوشش کرو۔ میں اس وقت بزی ہوں یہاں یار، کام کے سلسلے میں آیا ہوں اور کس سلسلے میں؟ اچھا، یہ بھی ضروری ہے کہ میں بتاؤں کہ کام کون سا ہے؟ یار، کیسی ہو آپ؟ تم کو سمجھ نہیں آتی۔ اچھا چلو، بعد میں بات کرتے ہیں، اللہ حافظ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی، کیا حال ہے جی؟ بھائی ٹھیک ہو؟ بالکل ٹھیک ہوں جی۔ صحتاں طبیعتاں ٹھیک نیں تہاڈیاں؟ ٹھیک ہے، ہاں، ہاں۔ بھائی نے، اگر تسی غصہ نہ کرو تے اک چھوٹا جیہا کم سی تہاڈے نال بھائی نے۔ اچھا، کس بات کا کام ہے تو بتائیں گے، میرے ذمے میں ہوا تو میں ضرور آپ کو۔ او جناب، کم کوئی ایڈا وڈا تے نہیں ہے۔ جی۔ ویکھو، میں پردیسی آدمی ہاں تے مینوں اک نا شہر کم پے گیا۔ تہاڈے کول پیکج ہے؟ اک چھوٹی جیہی کال کرا دیو، مہربانی تہاڈی۔ ہاں، میرا پیکج ہی ہے، لیکن کال کوئی ضروری ہے؟ ویکھو جی، کوئی ضروری کال ہے تے میں تہانوں ریکویسٹ کیتی ہے نا۔ شہر نوں تے 1.5، 2 گھنٹے لگ جانے، مہربانی۔ اک چھوٹی جیہی کال صرف ایویں اک ادھے منٹ دی۔ اچھا یار، یہ لو، یہ لو، کر لو۔ بڑی مہربانی جناب، اللہ تعالیٰ تہاڈا بھلا کرے۔ دراصل نا میرا کم بس۔ بس اینا کو کم سی، صرف اک ادھا منٹ، میں زیادہ گل میں لمبی کردا ہی نہیں۔ اوئے کوئی بات نہیں، او پیکج ہے میرا، کوئی بات نہیں، کرو۔ بڑی مہربانی۔ کرو، کرو، آپ کھل کے بات کرو۔ چلو۔ تے ہور سناؤ بھائی، ٹھیک ہو؟ ایہہ کتھوں تشریف لے، مہربانی۔ ہیلو، السلام علیکم۔ او جمیل کتھے ہے؟ جمیل، او پتہ کی ہے، کل 3:30 وجے آنا وا ارشد نے تیرے کول۔ جدوں ارشد آئے گا نا تیرے کول، تے اوہنوں میرا بھرا ٹائم نال ایہہ دس دیویں بھئی جیہڑا ہے نا اپنا، 3:30 وجے جیہڑا ہے نا، 3:30 وجے بھاویں لے کے نا تے بھاویں اوتھوں 4 وجے تیکر نا بھاویں نکل جاوے تے بھاویں۔ اوئے، اوئے، چور، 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 چور۔ کی ہے؟ کی ہے؟ مینوں دس، مینوں دس۔ کتھے تیرے منڈے؟ ہاں۔ اوئے منہ بول ڈھانگے دا بچہ۔ یہ میرا موبائل چوری کر لایا ہے۔ چھین کے لایا میرا موبائل۔ میرے موبائل تو پکڑے۔ او بھائی، میرے موبائل تو لے کے دیں۔ بھائی، کیوں کیتی چوری؟ ایسے۔ اسے پوچھیں۔ موبائل۔ اوئے، کیوں کیتی چوری؟ نہ ہوئے بچے۔ دیکھیں جی، بھلائی کا زمانہ ہی نہیں رہا۔ مجھے کہا کہ کال کرنی ہے، میں نے اس کو فون دیا اور لے کے بھاگ گیا یہ۔ دیکھیں، کتنی دوڑ لگوا دی، میرا فون لے لے پلیز میرا۔ کی زمانہ آ گیا؟ اوئے نانگ دے بچے، چوری کیوں کیتی؟ آ دس۔ او، ویکھو جی، میری گل وی تے سنو نا جی، ایہہ موبائل میرا ہے جی، موبائل ہے، ایہہ جھوٹ ماردا جی، میرا موبائل ہے۔ صحیح صحیح دس، کیوں کیتی چوری؟ بھائی، اپنی باتیں چھوڑو، میرا موبائل لے کے دو، مجھے دیر ہو رہی ہے، میں نے جانا ہے بھائی۔ اوئے کسے پٹھے انگریز دیا پترا، میں ایہو تے کرن ڈیا، اینوں میں ہور میرا پیو جینوں میں پھڑ کے کھلوتا۔ اوئے موبائل دے، اوئے۔ گل تے سنو جی میری، ایہہ موبائل میرا ہے جی، ایہہ جھوٹ مار رہیا ہے۔ اوئے اگے کون سی؟ آہ ویکھو جی، اگے تے میں سی جی۔ فیر چور توں ہی آ۔ یہ بات صحیح ہے، یہ بات صحیح ہے۔ ناگر، بکواس پکڑو۔ کیوں کیتی چوری؟ ایہہ ویکھو جی، میرے کول پچھو تے سہی، میں چوری کیوں کیتی؟ ہاں، تے دس۔ میں چوری اس واسطے کیتی، میں موبائل ویچ کے سگرٹاں لینیاں سی۔ ہاں؟ اوئے ناگر دے بچے، اوئے توں مینوں پہلاں کیوں نہیں دسیا؟ اوئے میں تے آپ سگرٹاں واسطے مارا مارا پھرنا پیا۔ اوئے تیرے تے سگرٹ۔ اوئے اوہ کی ہے؟ اوئے آ! ہیں؟ وہ پہلے ایک چور تھا، اب دو ہو گئے۔ او میں لٹیا گیا۔